نوجوانوں مکی دا کدھا رنگ پیش کر رہے کہ بابا جی بڑے بزرگ جو میرے کو بیٹھے تھے، میں کہا بابا جی کیویں دی گزری؟ کہنے لگے حافظ جی اپنی تے نہ غربت ہی گزر گئی، پر پتر جوان ہو گئے تے کوئی امریکہ تے کوئی یورپ ٹوڑ گیا تے رب نے بڑے کرم کی تے کوٹھیاں بھی بن گئی تے کاراں بھی آ گئی تے رب نے فضل کر دیتے نے جی تے غربت بھول گئی۔ میں کہا بابا جی کو زندگی دی حسرت ہوئے؟ کہنے لگے نہیں جی کوئی حسرت نہیں، رب نے ساری پوریاں کر دیتی ہیں، رب دے بڑے ہی فضل نے تے آنکھیں چ موٹے موٹے اتھرو۔ میں کہا بابا جی روندے کیوں ہو؟ تے بابا جی رو کے کہنے لگے حافظ جی ہوئی ہور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹھی وے کے دل کر دے کدے ہن ماں ہوئے نا، کدے ہن ماں ہوئے نا، ہن کدے ماں ہوئے۔ جنہ دیاں ٹر جاندیاں نا انہوں نے خوشیاں ویلے بھی ماما یاد ہو دیاں تے دکھاں ویلے بھی ماما یاد ہو دیاں۔ عید دن جدو لوگ عید مناؤتے ہوندے نے وہ قبرستان جا کے ماما دیاں قبران تے روندے ہوندے نے، انہوں نے پچھ ماما دی قدر کی ہے جنہ دیاں ٹر جاندیاں نے۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وقضى ربك ألا تعبدوا إلا إياه، ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا، قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين، وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر علماء کرام ناطقانان شیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع حدیث جامعہ مسجد کے اندر انعقاد پذیر گاؤں نجوال پنوال شریف چپراڑ ضلع سیالکوٹ دے اندر انعقاد پذیر میں شکر گزارا تمام منتظمین محفل دا میں فردن نام تو واقف نہیں ہاں۔ اللہ تبارک و تعالیٰ سارے دی حاضرین کو قبول فرمائے،
جنہ دوستان دامی در میں قدم سخن اس محفل مبارکہ چاہے حصہ لیا رب تعالیٰ نبی پاک دے جوڑے پاکان دی خیرات اکسارے دی حاضری قبول فرمائے انہاں راتان دا صدقہ جڑی نبی پاک نے گارے سور تے گارے حراج گزاریاں اللہ میری اور آپ باب دی آج دی رات قبول فرما کے ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائے میرے تو قبل آپ باب نے پاکستان دے عظیم ثنا خان نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مدحت سراسن میرے بچپن دے دوست برادر مکرم جناب راجہ محمد شہباز کیانی صاحب اپنی حسین آواز دے اندر نبی پاک دے باغ دی اور گلستان دے گلشن دی بلبل چہک رہی سی اور میں اور تسی سماعت کر کے الحمدللہ محظوظ ہو رہے سام اللہ تبارک و تعالیٰ انہ دنوں تک جو مزید برکات نصیب فرمائے اور ان کی بے بلت میرے برادر عزیز جناب حافظ تنویر احمد طاہری صاحب نے بھی اپنی نقابت دل پذیر اللہ پاک نو محظوظ فرمایا انجمن غلامان مصطفیٰ اور میلاد کمیٹی محلہ سلطان پورا انجمن غلامان مصطفیٰ چک پتلیاں والے بھی تشریف لے کے آئے میں آج دی اس محفل مبارکہ دے دیگر تمام بانیان خصوصاً بہر محمد فیضان المعروف سائن جی اور انہ دے دیگر رفقا دا میں شکر گزارا جنہ نے اس محفل مبارکہ دے اہتمام کیتا محمد عامر اور دیگر تمام امت محمدی اس دے اصال ثواب دے سلسلہ دے اندر جامع مسجد غوثیہ رضویہ حنفیہ پنوال دے اندر جی ماشاءاللہ انجمن غلامان مصطفیٰ ظہورہ دے تمام عراقین نے انتہائی زیادہ کاوشاں بھی فرمائیاں چک پتلیاں والے بھی ماشاءاللہ پوری اپنی انجمن لے کے تشریف فرما دیں نبی پاک دے جوڑے پاکن دی خیرات اللہ ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے پہلی مرتبہ آپ احباب دے گاؤں میں آپ دی زیارت لی حاضرہ انتظامیہ نے میرے ارجماع عنوان لگائے آج عظمت والدین تو انشاءاللہ العزیز ایسے ہی عنوان تے چند گزارشات پیش کریں گے قرآن مجید فرقان حمیدی معروف ہے کہ مبارکہ دا حصہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ فرمایا میں توہاڈا پالن ہار میں توہاڈا رب میں توہاڈا پروردگار تو سنوی کے بعد حکمن وصیت کرنا کہ اللہ تعبدو الا ایاہ عبادت میری ہی کرے آجے اور میری عبادت بعد جڑا سارے تو اہم کم کرنا ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو قرآن مجید فرقان حمید کے اندر اللہ رب العزت نے متعدد آیات بینات جدو بھی والدین دا ذکر فرمایا پہلے اپنی عبادت دا ذکر فرمایا پھر ماں باپ دا فرمایا عرض کی تھی اللہ عبادت دے نال ماں باپ دا اور ماں باپ دے نال اپنی عبادت دا ذکر کٹھا کیوں فرما رہے ہو تو خالق نے دسیا کہ اپنی عبادت مان کر کے ناز کر کے بھروسہ کر کے کہ ماں باپ دی بھی ادبی تے گستاخی نہ کر بیٹھی تو ساری رات جا کے اگر سویرے اپنی ماں نو جھڑک مار دیتی یا اپنے باپ دے سامنے اچھا بول بیٹھو خالق فرماتا میں نو تیری رات جگراتے دی لوڑ ہی نہیں ہاں جی میری بارگاہ دا قرب چانا ہے سویرے اٹھ کے ماں دے قدم تے باپ دے ہاتھ چوم تیری رات ستیاں بھی گزر گئی تے اسی عبادت چی شمار کر لواں گے اللہ ارشاد فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے والدین تے احسان کرو احسان کیے قرآن مجید اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان احسان دا بدلہ صرف احسان ہے اگر اولاد اپنے باپ دے قدم دباوی یا اپنی ماں دی خدمت کرے تو کیا اولاد اپنے ماں باپ تے احسان کر رہی ہے ہرگز نہیں اللہ فرمانا ہے کہ تیرا کوئی تیرے ماں باپ تے احسان نہیں مگر پھر بھی احسان کر
کیونکہ ماں نے شکم تو لے کے تے باپ نے بچپن تو لے کے تیری جوانی تک جڑے تیرے تے احسان کیتے نا انہاں احسانات دے بدلے چنا تے احسان کر. اور کیا انسان اپنے ماں باپ دے احسانات دا بدلہ ادا کر سکتا ہے؟ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قرآن مجید دے پہلے مفسر، آپ کعبے دا طواف کر رہے تھے کہ نوجوان ایک مائی وڈیری نو اپنے کندھے تے اٹھا کے طواف کعبہ کروا رہا. اس نوجوان نے دیکھا کہ صحابی رسول نے حبر الامہ ترجمان القرآن اس امت دے سب تو بڑے عالم حضرت عبداللہ ابن عباس طواف کعبہ کر رہے ہیں. نوجوان قریب آ کے کہنے لگا حضور اجڑی مائی میرے کندھے تے بیٹھی ہے نا یہ میری ماں ہے اور میں اپنی ماں نو 6 میل دور تو کندھے تے اٹھا کے طواف کعبہ کروان لے کے آیا. تے عرب دی اتنی شدید گرمی تے عرب دے شدید گرم پتھر انہاں پتھراں تے چل کے آیا کہ جنہاں پتھراں تے گوشت دا ٹکڑا رکھیے تے او کباب بن جاوے. اتنے گرم پتھراں تے چل کے میں اپنی ماں نو کندھے تے اٹھا کے لے کے آیا. تے سہنے حرم دے اندر میں پوچھنا یہ چاہنا کہ میں اپنی ماں دا اج حق ادا نہیں کر دیتا. حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما نے فرمایا کہ کیا تو ماں دے سارے حق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں. آپ نے فرمایا تینوں جنم دین لگیاں جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سننا اجے ایک جھٹکے دا بدلہ بھی ادا نہیں ہویا. فرمایا جڑا تیری ماں نے تینوں بچپن جو دودھ پلایا سی نا اجے دودھ ایک چسکی دا بدلہ بھی ادا نہیں ہو سکیا. تو کون جڑا ماں باپ دے سارے احسانات دے بدلے ادا کرے؟ ہرگز نہیں. اللہ فرما رہے کہ اولاد اپنے ماں باپ تے کتنا بھی احسان کرے کتنی بھی خدمت کر لوے اولاد اپنے ماں باپ تے کوئی احسان نہیں کیونکہ اولاد اجے اپنے ماں باپ دے احسانات دا بدلہ ادا کر رہی ہے جڑا کدے ادا کر سکتی نہیں. تو اللہ نے قرآن مجید فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا فرمایا اپنے ماں باپ تے احسان کرو. پڑھا قرآن بھائی جے تو سا انج دی سبحان اللہ فرمانی ہے تو میں انج دی تقریر بھی آن دی ہے. میں اردو لیکچر دے لینا وہ بڑا سوکھا جا کام ہوتا ہے نہ ہینگ لگے تے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا. جے تو سا واقعی تقریر سننی ہے پھر اپنا بھی تے نال دے دا بھی ہاتھ چکے بولو سبحان اللہ. زور تو سا کوئی نہیں لایا میں نے پتہ ہے تے زور لگا کے بولو سبحان اللہ. یہ ساؤنڈ تے بڑھ صاحب بیٹھے نے جی بڑھ صاحب نو ساؤنڈ تے بیٹھا ہو بیٹھے توجہ ہے جی میرے والے. میں دعا کرنا علامہ صاحب بزرگ آمین سارے اسٹیج والے فرمادن قبول ہو جائے. یا اللہ جڑا سارے تو اچھا بولے اس سال اپنی امین الحاج کر کے آوے ہاتھ چوکے اپنا بھی تے نال دا بھی جڑا اس تو اچھا بولے رمضان شریف چ اپنے ابو نال عمرہ کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے آج رات سوئیں تے خواب وچ کملی والا آپ آوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نا جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. آج جڑے آئے نا چک پتلیاں والے او گل بار تو پائی محمد شاہد لبا صاحب للہ جی یہ سارا قافلہ یہ بڑے ڈاڑے لوگ نے توڑے علاقے دے انہاں میں نو جاندے علماء دینا کہ آسی صاحب ساڑھے پڑھنا چاہندے ہو تو انہی سبحان اللہ کروان دے ہو تے یہ توڑے کل بولے ہی نہیں. یہ توڑی بھی عزت دا معاملہ ہے روند نہیں مارنا تے اپنے اپنے حصے دا بول کے جانا سبحان اللہ. تو سیتے ویسے بھی بارڈر تے رہنے والے ہو تو انہوں تا حاکہ بہتا باندھا تو ہنڈا غیران دے نال شریکہ بھی ہے آواز جاوے نا غیران میں انہوں نے پتہ لگے حضور دے غلام حضور دا ذکر سن کے کہ میں سبحان اللہ کہندے نے. سبحان اللہ سنیے قرآن اللہ قرآن مجید چ والدین دا کیویں کیویں ذکر فرما رہے ہیں. اللہ نے رضا فرما وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا.
دوسری آیت پاک اللہ نے ارشاد فرمایا وَإِذَا خَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا تیسری آیت پاک اللہ نے ارشاد فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا چوتھی آیت پاک فرمایا انشکر لی وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ پنجویں آیت پاک اللہ نے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا ان تمام آیات اللہ نے پہلے اپنا تے پھر ماں پیوں دا ذکر فرمایا کدھر فرمایا میں تو انو وصیت کرنا حکمن وصیت کرنا کہ اپنے ماں باپ تے احسان کرو تے عبادت میری کرو کدھر فرمایا انشکر لی والی والدیک میرا بھی شکر ادا کرو تے ماں باپ دا بھی کرو عرض کی تھی اللہ تیرا تے شکر ادا کریے تو خالق کے سانو پیدا کیتا ہے تے ماں پیاں دا کیوں کریے اللہ نے فرمایا جے میں چاہاں تے تینوں آدم مانگو بغیر ماں تے باپ دے پیدا کر لواں میں چاہاں تے تینوں حضرت حوا مانگو آدم دی پسلی چو پیدا کر لواں میں چاہاں تے تینوں حضرت عیسیٰ ورگو ماں دے باپ دے بغیر پیدا کر لواں کدھرے ماں باپ دوویں کوئی نہیں کدھرے پسلی چو پیدا کیتا جا رہے کدھرے بغیر باپ دے ماں چو پیدا کیتا جا رہے کر کے دسیا میں کر انج بھی لینا پر کردہ نہیں کر میں لینا انج بھی پر میں انج پیدا نہیں کردہ میری سنت نہیں میں ماں تے باپ دے وسیلے نہ پیدا کرنا یہ چاہوے تے رازق تے اوہی ہے نا آسمان تو پکے پکائے کھانے بنی اسرائیل تے اتارے منو سلوہ تے فرمایا چاہاں تے میں رزق انج بھی کھلا سکنا پر میں کھلاندہ نہیں تو اللہ فرماتا خالق میں وہاں پیدا تینوں ماں پیان دے وسیلے نہ کراں رازق میں وہاں تے ماں دے شکم میں چاہویں تے ماں دے ناڑو دے ذریعے میں تینوں خوراک دے ماں بچپن چاہویں تے ماں دے سینے دے ذریعے خوراک دے ماں جوان ہوئے تے باپ دی کمائی کھوا کے تینوں میں جوان کراں تے رازق میں وہاں رزق اینا دے وسیلے نہ دینا خالق میں وہاں تے پیدا اینا دے وسیلے نہ کرنا تے جتھے میرا شکر ادا کرنا نال اینا دا بھی کریا کر جنہ دے وسیلے نہ رب تینوں پیدا کر دائے اللہ فرماتا میرا بھی شکر ادا کرتے ماں باپ دا بھی شکر ادا کر اللہ نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ ساؤنڈ تسی چلا رہے ہو بٹ صاحب نو بٹھا دیو میں 2-3 مرتبہ کہہ چکے ہیں بٹ جی اگے ہو جو گزارہ کرا دیو میرا تھوڑا جا بھائی تسی میرے والے ویکھو تقریر میں کر رہے ہیں یہ میرا انہا دا معاملہ ہے گرامی قدر حضرات اللہ نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ اسی بنی اسرائیل کو پکا تے پیڑا وعدہ لیا اے بنی اسرائیل اے اولاد یعقوب لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا عبادت میری کرے آجے تے اپنے ماں باپ نہ حسن سلوک کرے آجے آؤ میں تو انہوں پہلے بنی اسرائیل دی گل سناواں جنہ ماں تے باپ دے ادب کی تے رب نے انہوں کیسے مرتبہ عطا فرمائے ایک نوجوان میرے کانے چ کہہ کے گیا کہ باپ دی شان ایک کہہ کے گیا نال ماں دی بھی سنانی ہے میں دعا دی کٹھی سنا دینا بھائی پہلے سنو ماں کیسی ہستی ہے پھر میں تو انہوں باپ اللہ چلا گا کہ باپ نو اللہ تے رسول نے کیسے مقام عطا فرمائے نے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن ملک انطاکیہ تو ملک شام والے ہجرت فرما رہے اچانک راہ وچ تھکاوٹ ہو گئی تھے آپ نے عرض کی تھی یا اللہ تیرا نبی یہاں تھکاوٹ ہوگی کچھ سواری عطا فرما اللہ نے فرما موسیٰ کلیم اس پہاڑی دے پیچھے چلے جاؤ ایک میرا ولی بیٹھا ہے تے ادھکل جا کے سواری لے لو اللہ دے نبی موسیٰ فرماتے ہیں جب میں پہاڑی دی اوٹ چ گیا تے میں ویکھیا ایک درویش بیٹھا ہے اکھیاں بند تے یاد الہی پہ کر دے الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے اودیاں اکھیاں باندھتے مالک نہ لو لگائی بیٹھا ہے حضرت موسیٰ کلیم علیہ السلام
قریب جا کے فرمان لگے بابا جی السلام علیکم. بابے اک کھول کے بیکھا تے کہنے لگا موسیٰ وعلیکم السلام حضور بہ جاؤ. آپ فرما دے میں بہ گیا تے بابا اکھیاں بند کر کے تسبیح پہ پڑھ دے تے میں سوچی پہ گیا بابے نو میں ملیا پہلی بار انہوں میرا نام کنے دسے ہے. تے بابا اک کھول کے کہنے لگا نبی اللہ جڑا تو ہنو میرے کل بھیج سکدا میں نو تو ہاڑا نا نہیں دس سکدا. اچھا بولو. آپ فرما دے میں دائیں بائیں دیکھیا کہ اتے پنڈ کوئی نہیں گرائیں کوئی نہیں چک کوئی نہیں بستی کوئی نہیں آبادی کوئی نہیں شہر کوئی نہیں. اے بابا سواری کتھوں لے آ کے دے گا. تے بابا آنکھ کھول کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے پنڈ کوئی نہیں تو آنو تے سواری چاہی دیئے نا. اتنا کہا کہ بابا پھر یاد الہی علامہ سفوری رحمت اللہ علیہ لکھ دینے کہ حضرت موسیٰ کلیم فرما دینے میں نے خیال آیا کہ بابا میرے دل چھ چھاتیاں پہ مار دے انہیں اکھ کتھو لئیے. میرے نبی تائیوں فرما اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ. نبی پاک نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھ دے ہو اور رب دے نور نال ویکھ دائے اور رب دے نور نال ویکھ دائے. یہ اجازت دے وہ تے میں پیر باؤ کلو اس اکھ دا ذکر چھیڑا او جڑی زمین تے بیٹھ کے خدا دی جنت چ جھاتیاں مار لیندی ہے. صوفیاء فرماتے نے جڑے ولی ہوندے نے نا او دلاں دے جاسوس ہوندے نے. اے ولی دلاں دے جاسوس ہوندے نے. اے دلاں چ جھاتیاں مار دے نے. اے دلاں دے جاسوس ہوندے نے. او نبی دے دل چ جھاتی مار رہا عارفاں دے سلطان اس اکھ دا ذکر فرمایا. تے آپ ارشاد فرماتے نے دل دریا پہلے تے یہ دعا کرو کہ ساؤنڈ سسٹم والا پائی ہے ساؤنڈ بیچ کے نا عمرہ کر آوے ہیں کہ جدوے آوے تے اللہ انہوں سونا جہور عطا کر دے ہیں. عارفان دے سلطان نے فرما دل دریا اسم دے روڈوں گے کون دلا دیا جانے او بچائی بیڑے تے بچائی جیڑے بچائی بلجے مہانے ہوں چودہ طبق اے دلے دل در رب تمبو واگن تانے ہوں جم جم جیوے اے میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھان. دل دریا سمندروں ڈونگے کون دلان دیا جانے ہو. حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ فرماتے نے کہ اللہ دے عرش دے رقبے نو 1 کروڑ نال ضرب دئیے تے جڑا حاصل ضرب ہوندہ ولی دا دل او دے نال بھی وڈا ہوندہ ہے. دل دریا سمندروں ڈونگے. حضرت موسیٰ علیہ السلام فرماتے نے بابا جدو یاد الہی تو فارغ ہویا نا تے میں نے کہنے لگا نبی اللہ سواری آ جائے. فرمایا آ جائے اور تو سبحان اللہ بولنے تے تقریر شروع ہونی ہے بھائی. اج میں صرف کہہ رہا ہوں کہ ساؤنڈ سسٹم سیٹ ہو جائے تسی بھی ذرا اپنے موڈ چاہ جو تو پھر میں تقریر شروع کر. اج میں تمہید سنا رہا ہوں. آپ نے فرمایا بابا سواری آ جائے. بابے نے ایک باری آسمان وال ایک باری موسیٰ وال ویکھا تے آسمان تے فضا دے درمیان بدل دا ٹکڑا اڑدا جا رہے ہیں. اس بابے نے بدل دے ٹکڑے وال ویکھیا تے بابا اشارہ کر کے کہنے لگا زمین پہ آ جا
اللہ دے نبی موسیٰ فرما دے میں بے کے حیران رہ گیا بابے نے اشارہ کیتا بلدہ دا ٹکڑا زمین تھے آکے گھوڑا بن گیا بابے نے عرض کی تھی نبی اللہ بے جو سواری آگئی آپ فرما دے میں نے بہنا تے بھول گیا فرمان لگے بابا میں نبیت بلی اللہ نے تین میں تیرے کول بھیجے آئے 10 کنیا کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کر لے آئی 10 کنیا کو نمازاں پڑھ بیٹھا ہے کنیا کو راتاں جا کے اللہ نو راضی کر لے آئی بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینے بابے نے نبی دے قدم پھڑ لے عرض کر دے نبی اللہ نہ میریاں راتاں دے جگراتیاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے سجدیاں دا کمال ہے فرمایا 10 بابا شانہ کی تھولیاں نے عرض کر دے نبی اللہ جدوں میں جوان آیا میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردا رہا میں 20 سال اپنی ماں دی خدمت کردا رہا عرض کی تھی سونیا جڑ ویلے میری ماں دا آخری ویلا آیا اما کہن لگی وے پتر آیا جاؤ ذرا جاندی واری ماں دے سینے نہ لگ جاؤ اپنے رب نہ میں 2 گلاں کرنیاں نے عرض کی تھی سونیا میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا اما رو کے کہن لگی نیلی چھت والیا میں ٹر چلی اج میں اپنے پتر تے بڑا راضی چلیاں یا اللہ میرے بعد کسے ماما بالیاں دعا نہیں دینیاں میں جاندی باری کوئی دعا کر چلیاں 20 سال جو کہندی رہیاں میرا پتر مندہ رہا ہے جدوں میں ٹر جاواں تو اے دیاں مندہ رہی اے میریاں مندہ رہا تو اے دیاں مندہ رہی عرض کی تھی نبی اللہ اس دن تو بعد میں جدوں میں گیا میرے رب نے منو ادوں ہی عطا کر دیتا عرض کی تھی نعرہ رسالے نعرہ رسالے نعرہ حیدری عظمت شان مصطفیٰ حسن میلاد مصطفیٰ عرض کی تھی جب میں ماں دے سینے تے لیٹے ہاں تے میری ماں دی روح پرواز کر گئی مرنا سارے میں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دا باپ نہ مرے انہاں دے سر تو سائے نہ جامن نہیں تے پوچھو کسے اس کولو جی دی ماں تے جی دا باپ ٹر گیا انہاں کولو پوچھو جنہاں تے سائے نہیں رہے عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ جدو گئے نا انہاں وال جڑے ماں باپ عظمت والیاں ہستیاں تے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے باپ مرے سر ننگا ہووے ویر مرن کنڈ خالی اے ماں باج محمد بخشا اے کون کرے رکھوالی ایک دن نبی کریم علیہ السلام نے صحابہ نو عشاء دی نماز پڑھائی نماز عشاء پڑھ کے جدو صحابہ و رخ انور کیتا صحابہ فرما دینے انج اتھرو جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دینا انج میرے کریم آقا دے اتھرو پہ ڈگ دینا نوجوانوں جڑے صحابہ یار دا کدے وضو دا پانی دا قطرہ نہیں ڈگن دیتا انہیں عرض کیتی کملی والے تیرے اتھرو کون ڈگ دے ویکھے عرض کیتی کملی والے جے کسی غم تے دکھ دیتا سانو دسو اسی اپنی اولادہ تو آڑی ظلف دے کنڈل تو وار دئیے کیوں روندے ہو امام بہقی رحمت اللہ علیہ حدیث پاک نقل فرمائی کہ میرے نبی فرمایا صحابہ میں نے کوئی تکلیف نہیں عرض کیتی سونیا پھر روندے کیوں ہو فرمایا میں نے میری ماں دی یاد پہ ہوندی آج ماں دی یاد آ رہی ہے میرے آقا نے فرمایا صاحب آج میں نے پوچھو میرا جی کی کر دائی عرض کی تھی کملی والے کی دل کر دائی فرمایا میرا جی کر دا میں تھے عشاء دی نماز پڑھ دائی ہوں او حجرے چے میری ماں آمینہ بیٹھی ہوئے میری اماں دی آواز آوے بے پتر محمد میری گل سن جاؤ فرمایا میں محمد جی کر دائے ماں دی آواز آوے میں رب دی نماز
چھڑ کے ماں دی گل سن کے آؤں اپنے رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں فرمایا پر اج کتھوں لے کے آواں آواز جڑی مینوں محمد کہہ کے پکارے نوجوانوں سید عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے آقا نے پوچھو ماں دی عظمت اے ماں دا بچھوڑا پاپ دا بچھوڑا کی ہوندا ہے ایک دن ابو جہل نے میرے نبی دے سر تے پتھر ماریا سرکار دا خون بہ گیا کملی والے آقا علیہ السلام دی سیرت و صدقے میرے نبی نے اگو کوئی جواب بھی نہیں دیتا ابو جہل چاہتا سی یہ جواب دے میں تو ہور مارا پر چپ کر کے نا میرے نبی روندے روندے بیت اللہ شریف چاہ گئے تے ہر میں کعبہ دی دیوار نہ ٹیک لگا کے کعبے والوے کے تے میرے نبی بس اینا ہی آکھیا انما اشکو بسی و حزنی اللہ آکھیا میں کنوں جا کے دکھڑے سناواں کعبے والا میں تو انہیں سنانا آیا سارے غم اپنے سارے حزن اپنی ساریاں تکلیفاں تینوں سنانا آیا سرکار سارا دن کعبے والوے کے روندے رہے نوجوانوں شام دا بیلا چاچا امیر حمزہ شکار کر کے گھر آئے تے آپ دی نوکری کھانا رکھ نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی فرما دینے رونے کیوں ہیں نوکرانی کہہ لگی کعبے کلوں گزری سا میں بیکھے محمد کلیاں بیٹھ کے پہ روندہ سی چاچے نے پوچھیا کیوں روندہ ہے کہن لگی سنے ابو جہل نے مارے آئی چاچے دا خون کھولے آئے جا کے ابو جہل دے سرچ کمان ماری او دا سر پاڑ کے کعبے دے اندر آ گئی نبی کریم نے پھڑ کے سینے دے نال لایا تے رو کے کہن لگے سنے چپ کر جا میں تیرا بدلہ لے آیا رابی لکھ دا میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرما چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میرا بھی باپ زندہ آندا لوکی میں نو یتیم سمجھ کے نہ مور دے آج کدے میری بھی ماں زندہ آندی انج نکراں چ کلیاں بیٹھے نہ روندا پر میں کی کرا آج میرا باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں تم با ماما باج محمد بخشا ایک کون کرے رکھوالی مائک چینج کرنا پڑ سکتا مائک آپ تنہاریہ چولہ شریف آپ تنہاریہ چولہ شریف یہ مجھ رہ چکے آپ تنہاریہ چولہ شریف تاجدار قتل نبوت لبیک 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 یا رسول اللہ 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 گرامی قادر رسول عربی صلی اللہ علیہ وسلم دے آقا نے فرما کدے آج میری ماں زندہ ہوندی نا تے میں جو نکراں چ بیٹھ کے نہ روندا کدے غور کیتا جو کوئی بیٹھ کے نکرے روندا ہوئے تو لوگ کہندے نے انج روندا جو میں ماں مر گئی ہے نکراں چ بیٹھ کے روندے نے جنہاں دیاں ماما مر جاندیاں جنہاں دیاں جوندیاں ہون او تے نہیں نا اولاداں نوں رون دیندیاں او نہیں اولاداں نوں رون دیندیاں جنہاں دیاں زندہ ہوندیاں نے ماں کائنات ایک عظیم ہستی ایسی ہستی کہ گرامی قدر حضرات کوئی نبی کو پوچھے ماں دی قدر کی ہے جدو اممہ حلیمہ فرما دیا میں ہو گئی نا وڈیری تے آپ فرما دیا میں کدن بنو سعد قبیلے چو گزر دی جا رہی تے دو کڑیاں آپو چے گلاں پیاں کر دیاں تے ایک کڑی دوسری نو پی آنکھیں نہیں سنے ہیں مدینے کا نبی آیا ہے دوسری کہنے لگی ہاں میں سنے ہیں سنے اشارہ کرے تے چاند دے دو ٹوٹے ہی کر دیندہ ہے اممہ حلیمہ فرما دیا میں سن دی جاواں تے ٹر دی جاواں ایک بول کے کہنے لگی نہیں میں تو سنیا سورج ڈبا ہوئے دعا کرے تو مڑے واپس آ جاندہ ہے اممہ حلیمہ فرما دی میں سن دی جاواں تے ٹر دی جاواں تے ایک کہنے لگی سنیا نہیں پتھر دا کلمہ پڑھ دینے اممہ حلیمہ فرما دی سن دی جاواں تے ٹر دی جاواں تے ایک بول کے کہنے لگی میں سنیا درختہ نو پیغام بھیجے تے درخت ٹر کے دی بارگاہ چاہ جان دینے اممہ حلیمہ فرما دی سن دی جاواں تے ٹر دی جاواں تے وچو ایک کڑی بول کے کہنے لگی نہیں سنیا او دا نام محمد
جدو کملی والے دا نام آیا تے اماں حلیمہ انج رک گئی جی میں پیراں چ کسے محبت دی زنجیر پا کے روکے آئے. اماں حلیمہ فرما دیا جدو سونے دا نام آیا تے میں نے خیال آیا نہیں حلیمہ اتھے تیرے لال دیاں پہ گلہ کر دینے. اماں فرما دیا سونے دا نام سن کے میں نے پھر سونے دا بچپن یاد آیا. کملی والے دا خرامہ خرامہ میرے ویڑے ٹرنا یاد آیا. حوراں تے فرشتیاں دیاں سلامیاں یاد آئیاں. سارا دن کملی والے آقا علیہ السلام نو لوریاں دینیاں یاد آئیاں. اماں حلیمہ فرما دیا دل ہو گیا بے چین تے اندروں ہو کٹھی نہیں حلیمہ نہیں چل نہیں پتر نو مل کے آئیے چل پتر نو مل کے آئیے. سیال کوٹ دی پنجابی زبان چکاواں تے اماں حلیمہ گھر بھی نہیں گئی تے پاؤندے پیری مدینے وال ٹر پئی. اماں حلیمہ پاؤندے پیری مدینے وال ٹر پئی. ادھر آ فرما دیا میں ٹوری تے میں نے خیال پہ آوے کہ حلیمہ پتر تے پڑھے لکھے ہو تے آج کل ماپیاں نو بھول جاندے تے او تے سنے خدا دے عرشاں تے سنے جوڑے ٹر جاندہ ہے تے ہورے بلاوے کے نہ بلاوے تے ہورے پہچانے کے نہ پہچانے. آپ فرما دیا اے وچار کر دی میں بھی مدینے والا رہی. ادھر صحابہ فرما دینے اسی مقام جارانہ تے نبی پاک نہ بیٹھے ہاں تے حضور سانو گوشت تقسیم پہ فرما دینے تے او سامنے گلی تے گلی دا ایک موڑ تے ایک مائی وڈیری موڑ مڑیا تے نبی دی نگاہ جدو مائی دے چہرے تے پئی نا اس سرکار سارا کچھ چھوڑ کے انج ٹور پہ جو میں کسی نو جان دے ہی نہیں. نبی کریم دور کے جا کے نا تے مائی نو جپا ہی مار لیا مائی نو نبی نو سینے نہ لگا لیا. صحابہ فرما دینے اسی ویخ رہے بڑی دیر تک مائی سرکار نو تے سرکار مائی دے سینے لگ کے رون دے رہے. تھوڑا دور گزریا نا تے نبی پاک مائی دے نال ٹورے تے مائی نو میرے نبی نے بازوان دا آسرا دیتا. ٹورے ٹورے آئے میں نو سچی دسو جتے کملی والا اٹھ کے کھلویا ہوئے تے صحابہ کو بیٹھے رہے ہونگے اٹھ کے سارے مائی دا استقبال کیتا ہی ہوئے گا نا. مائی آئی نا جدوں تے آ کے بیٹھن لگی تے سید عالم نے اپنی کملی مبارک اتار کے نا تے مائی دے قدمہ تھلے بچھا دیتے ہی. مائی سرکار دی کملی تے بیٹھ گئی. صحابہ فرما دینے ایسا ویکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم مائی دے سامنے اتحیات دی شکل دو زانو ہو کے بڑے عدب نال بیٹھ گئے. نگاہاں میرے نبی نے جھکا لیاں. صحابہ فرما دینے ہن مٹھیاں مٹھیاں گلاں شروع ہو گئیاں. صحابہ فرما دے ایسا چاند ٹوٹدا ویکھیا سورج مڑدا ویکھیا درختاں ٹردا ویکھیا پتھراں نو کلمہ پڑھدا تے اسے بھی ویکھیا سی پر نبی دا بچپن اساں نہیں سی ویکھیا. تے مائی نبی دا بچپن چھیڑ لیا. مائی دسن لگ بھی حضور ٹورے کیویں سن. مائی دسن لگی پہلے دن گل کھیڑ کیتی سی ہن مائی سناون لگی کہ کملی والے آقا علیہ السلام جدو بکریاں چار دے سن تے فرشتے کیویں محمد دے بوسے لینا وندے سن. اما حلیمہ سرکار دو عالم دا نا ہن بچپن چھیڑ کے بیٹھ گئی. صحابہ فرماتے نے بڑی دیر تک مٹھیاں مٹھیاں گلائیں دیاں رہیاں بڑے آرام نال اسی بہ کے نبی دا بچپن سن دے رہی. جڑے ویلے بڑی دیر گلاں دیاں رہیاں نبی پاک نگاہاں جھکا کے بیٹھے رہے. مائی نو جدوں بڑا ہی پیار آندا ہے مائی نبی دا متھا ہی چم لیندی ہے. فرماتے نے اسی بقدراں تے ناز کرنے آئے جدے قدماں نو مٹی چم دی ہے جدے قدماں نو عرش ترسدا ہے مائی دا متھا ہی چمی جاندی ہے. فرماتے نے بڑی دیر دے بعد اچانک مائی اٹھ کے کھلو گئی تے مائی کہن لگی بے سونے ہن میں چلنی. نبی کریم نے مائی نو 40 بکریاں تا کیتیاں مائی نو درہم تے دینار دیتے. مائی ٹری میرے نبی نال نال ٹردے جا رہی نالے میرے نبی روندے جا رہی. ایک مقام تے جا کے مائی رک گئی کہن لگی بے سونے ہن میں چلنی. نبی کریم نے مائی نو جفا مار لیا تے رو کے کہن لگے اماں جی ذرا جلدی آیا کرو میری ماں کوئی نہیں میرا بھی جی کر دے میں کسی نو ماں آکھاں او مینوں پتر کہہ کے سینے لا لیں. اماں جی ذرا جلدی آیا جے. ماں نے متھا چوم کے سینے نال لایا تے کہن لگیاں وے سونے وے رونا میں آندی جاندی رواں گی. مائی ٹری میرے نبی مائی دی کنڈ وے کے روندے رہی. جدوں مائی چلی گئی میرے آقا اپنی جگہ تے بیٹھ کے بڑی دیر روندے رہی. صحابہ نے عرض کی دی کملی والیا اج کیڑی نصیبہ والی مائی آئی ہے. میرے آقا نے فرمایا صحابہ اس مائی دیاں بڑیاں شاناں نے. عرض کی دی سونے شاناں تے آئی بڑیاں نے جدے جوڑیاں نو عرش
عائشہ ترسدا ہے مائی دا متھا ہی چمی جاندی ہے عرض کی تھی سونے مائی کون ہے فرمایا صحابہ یہ نصیبہ والی مائی ہے میں نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چار داریاں محمد دی دائی حلیمہ آئی ہوئی سی فرمائے سمائی دیاں نہیں شانہ میں نبیاں دا امام ہو کے سمائی دیاں بکریاں چار دارے آجے اجے تے حلیمہ دائی آئی ہے تے میرے نبی دی رضائی مائی آئی ہے تے جے کملی والے دی اممہ آمنہ آجائے سوچ میرا نبی فرمان دا کہ میں ادب کرے نوجوانوں اج تے ماں بلاوے نا میں تو آڈی گال نہیں کردا تسی دیہات دے رہن والے اشہران دا محول دیکھو جا کہ ماما روندیاں آدیاں تے باپ کرلان دے تے ماما رو کے آکے کہن دیا آسی صاحب تویز لکھ دیو کو وظیفہ دسو میرا پتر میں نو بلاندہ نہیں ایڈے موٹے اتھرو ماما جدو آکے روندیاں نا نوجوانوں تے آکے رو کے کہن دیا حافظ جی میرا پتر میں نو بلاندہ نہیں قسم خدا دی میں روزانہ مائیاں دے جدو کس سے سننا میرا کلیجہ پھٹ دے اس دردنہ ماما آکے روندیاں میرے تے توڑے سیالکوٹ دی تاریخ دے بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ بزرگ لوگاں سنے ہومن گے آپ اپنی تقریریں فرما دے ہوندے سن جدو میں جلسے تے تقریر کریں جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان مقرر شیر لسان عالم نبیل فاضل جلیل جامع العقول والمنقول حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہ مولا علیہ آپ فرما دے لوگ میرا اتنا لمبا نام لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاؤں نا تے میرے جوان پتر ستے ہوں دے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوں دی ہے اے جلسہ سنن آئے ہو نا اے 2-2:30 بجے تو سا گھر جانا ہے تے جا کے ویکھو جے بہت اندیاں ماما جاگ دی ہیں ہون گی ہاں تنویر طاہری صاحب نو پتہ ہے میری عمر گزر گئی ہون تک دی الحمدللہ حضور دے ذکر دی خاطر سڑکاں تے سائیں قبول فرماون میں رات دے 2:30 بجے وڈیری جی مائی تے رات دے 2:30 بجے سردیاں دی دھنداں دے رات تے میں گلی چ بیٹھی ویکھی تے میں رک گیا میں کہا مائی جی اتھے خیریت نہ بیٹھے ہو مائی نے جڑا جواب دیتا سن کے تہاڈا کلیجہ تڑپ جائے گا کہہ لگی حافظ جی او منڈا جے کام تو نہیں نہ آیا اجے کام تو نہیں آیا اج وہ ٹائم لانا سی تے جے آیا نہیں نا تے مینوں نیند نہیں سی پئی آوندی تے میں گلی چ بیٹھ گیا ہورے کدوں آ جائے جڑی امی نو اکھیاں کھڑ کے ویکھ دیو نا تے جڑے باپ نو متھے تیوڑی پا کے ویکھ دیو منو کعبے دے رب دی قسم میں چٹی داڑیاں والے بابے رات دے 2:30 بجے سردیاں دیاں دھندا دیاں راتاں چ سڑکاں کتے کھلوتے پیو پتراں دیاں اڈیکاں کر دے بیٹھے نے اس باپ نو ہارٹ اٹیک تے اس ماں دا کلیجہ نہیں پھٹنا جدو پتر جوان ہو کے اکھیاں کڑ کے تے بیوی دے آنکھیں لکھے تے ماں نو ڈانٹے تے جھڑکا مارے نوجوانوں مکی دا کدھا رنگ پیش کر رہے کہ بابا جی بڑے بزرگ جے میرے کو بیٹھے تے میں کہا بابا جی کیویں دی گزری کہنے لگے حافظ جی اپنی تے نہ غربت ہی گزر گئی پر پتر جوان ہو گئے تے کوئی امریکہ تے کوئی یورپ ٹوڑ گیا تے رب نے بڑے کرم کی تے کوٹھیاں بھی بن گئیاں تے کاراں بھی آ گئیاں تے رب نے فضل کر دیتے نے جی تے غربت بھول گئی میں کہا بابا جی کو زندگی دی حسرت ہوئے کہنے لگے نہیں جی کوئی حسرت نہیں رب نے ساری پوریاں کر دیتی ہیں رب دے بڑے ہی فضل نے تے آنکھیں چ موٹے موٹے اتھرو میں کہا بابا جی روندے کیوں ہو تے بابا جی رو کے کہنے لگے حافظ جی ہوئی ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے ہن ماں ہوئے نا کدے ہن ماں ہوئے نا ہن کدے ماں ہوئے جنہاں دیاں ٹر جاندیاں نے انہاں نوں خوشیاں ویلے بھی ماما یاد آؤندیاں تے دکھاں ویلے بھی ماما یاد آؤندیاں عید دن جدو لوگ عید مناؤندے ہوندے نے وہ قبرستان جا کے ماما دیاں قبراں تے روندے ہوندے نے
انہوں نے پوچھ ماما دی قدر کی ہے جنہ دیا ٹر جان دیا نے. مولانا یوسف سیالکوٹی فرما دینے ادھی رات ویلے گھر جانا تے پتر ستے ہوندے تے ماں جاگ دی ہوندی تے اج میں جا کے دروازے تے ہاتھی رکھنا تے اندروں ماں دی آواز ہوندی ہے وے جوس با آ گئے ہیں تے تسی سمجھے نہیں. باہر لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے ہاتھ چومدے نے تے گھر چو جڑی ماں پڑھ تے پینڈو جی وڈیری ہے نا اس ماں نو تلفظ نہ یوسف کہنا نہیں آوندا انہوں مولوی صاحب تے علامہ صاحب کہنا بھی نہیں آوندا انہوں یوسفہ کہنا بھی نہیں آوندا. وہ پینڈو جی ماں ادھی رات ویلے بس انہیں کہندی ہے وے جوس با وے آ گئے ہیں. فرما دے سن ہورے کھیڑے پیار نال ادھی رات ویلے جوس با کہندی کلیجے ہی ٹھنڈ پا دیندی ہے. تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جڑ صاحب بڑ صاحب چودھری صاحب کہن والے زمانے چل لکھاں بھی ہون پر او جڑا تینو پپو تے منٹھو کہہ کے ماں بلا دی ہے نا ایک باری وہ ماں ٹر گئی نا پھر دیواراں نہ لگ کے تے نکرن چ بیٹھ کے رویا کرے گا. کوئی اونج بلاوے جی میں میری ماں بلاندی سی کوئی اونج بلاوے جی میں ماں بلاندی سی. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے ماں والے ماں والے جد گودی لیٹن مل جائے کل خزانہ اے ماں باج محمد بخشا اے سارا جگ ویرانا اے ماں باج محمد بخشا اے سارا جگ ویرانا. ممبر رسول تے بیٹا نوجوانوں میں نہ چیز دے مطالعے دے مطابق نبوت اور صحابیت تو بعد جنہوں جیڑا بھی مقام تے مرتبہ ملے ماں دی دعا نال ملے. میں اپنے دعوے تے دلیل رکھنا میں کہنا ہے چاہ رہا کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بندا ماں دعا کرے پتر صحابی نہیں بندا. اس تو بعد جتنے بھی مرتبے تے مقام نے وہ سارے ماں دی دعا نال مل دے. انہاں وچ جب تک ماں دی دعا شامل نہ ہوئے وہ مرتبہ نہیں ملتا پاویں خیر التابعین تے سید التابعین پاویں خواجہ ویسے کرنی ہوئے. تائیوں صحابہ پوچھے یا رسول اللہ خواجہ ویسے کرنی نوے مقام کیوں ملے نے؟ فرمایا ماں دی خدمت دی وجہ تو. یہ نہیں فرمایا کہ راتاں بڑیاں جاگ دے حالانکہ راتاں زندگی دیاں جاگ کے گزریاں رات مسلح تے دن روزے چ گزردا سی پر یہ نہیں فرما کہ انہیں مقام راتاں جا کے تے عبادت کر کے لینے. فرمایا انہوں اے مقام ماں دی دعا نال ملے نے. ماں دی دعا میں نے یاد آگی بخارا شہر دی ماں بابا جی نوجوان بچی دی شادی ہوئی تھی انہیں ہر ماں دی طرح دعا کی تھی یا اللہ میں بھی پتر عطا فرما. بولیا جو سبحان اللہ. اپنی اپنی ماں دے ذکر واسطے اپنی اپنی ماں دی عظمت دی بلندی واسطے بولو سبحان اللہ. بچی دی نوجوان دی بخارا شہر سے شادی ہوئی کیسا جذبہ ہے ماں دا جدہ پتر ہے انہوں بھی پتر نہ پیارے تھے جدہ پتر کوئی نہیں نا انہوں بھی پتر نہ لے پیارے. جدہ ہجے ہویا ہی نہیں نا تنویر تاری صاحب جدہ ہجے ہویا ہی نہیں وہ بھی دعا پتہ کی کر دیئے پتر عطا فرما. تے جدہ آ جاوے حالانکہ ماں نو پتہ ہوندہ جب بچہ پیدا ہو گیا نا تے میرے شکم چاہ گیا تے میں نو بڑے پرہیز کرنے پڑنے نے. میں آ بھی نہیں کھانا ٹرنا بھی نہیں بوجھ بھی نہیں اٹھانا میں نو تکلیف بھی بڑی ہونی. انہوں پتہ ہوندہ تکلیف ہونی ہے اور پھر بھی کہن دیئے پتر دے. انہوں پتہ ہوندہ جب میں بچے نو جنم دینا میری زندگی تے موت دا سوال ہونا پھر بھی کہن دیئے پتر دے. تو جب بچہ گو دے چاندہ نا انہوں ساریاں تکلیفاں بھول جاندیاں. وہ گرمیاں چے ٹھنڈی چیز نہیں کھان دی کہ میرے پتر نو کدرے دودھ دے ذریعے کدرے میرے پتر نو ٹھنڈ نہ لگ جاوے. وہ اپنے چسکے موقع دیں دی زندگی دے سارے میرے پتر نو کدرے تکلیف نہ ہوئے. رات نو جدو 2:30 بجے اٹھ کے بچہ چیخ مار کے روے نا دادی بھی ماں نو کہندی دادا بھی ماں نو کہندا پھپھو بھی ماں نو کہندی باپ بھی ماں نو کہندا نو چپ کرا. وہ ماں دی کیسی عظمت ہے.
جدو بچہ رات نو روے نا تے ماں اٹھ کے اپنے سارے دن دی تھکی ماں دی انہیں سوچے آندہ میں رات نو لیٹاں گی، پر بچہ جدو رات نو روندہ نا اپنی پھر نیند قربان کر کے بچہ لے کے بیٹھ جاندی، تھپکیاں دے کے بچہ سو جاندہ تے ماں بیٹھ کے رات گزار جاندی تے گودی چو بٹھا کے نا تے لٹا کے ہل دی نہیں کہ درے میں ہلی تے اٹھ کے میرا پتر روے نا، اور ساری رات پھر جا کے گزار دیں دی، سارا دن بچے نا پھر جاگ دی، بڑیاں تکلیفاں نال بچے نو جوان کر دی تے جدو جوان ہو جائے تے ماں دے دکھ پھر بھی نہیں مک دے، اور نوجوانوں بچہ غلط کام کر کے گھر آوے نا تے باپ ڈانٹے تے ماں ویچ آ جاندی ہے تے ماں چاہتی ہے جھڑکا منوں پہ جانا میرے پتر نو پیو کچھ نہ جاکے، آپ جھڑکا کھا لیں دی، باپ دا غصہ آپ برداشت کر لیں دی، بچے نو کچھ نہیں آکھ دی، وہ اپنے پتر نو ڈانٹن بھی نہیں دے دی، درمیان چاپ آ جاندی، ایسی ماں نرم دل ہستی کہ پتر تے کدے ناراض بھی ہو جائے نا تے پتر نو بد دعا نہیں دیندی، پتر نو بس کہندی ہے جا تیری ماں مر جائے، تیری ماں مر جائے، بد دعا پھر اپنے آپ نہیں دے لیندی ہے تے پتر نو کہندی تیری ماں مر جائے، تیری ماں مر جائے۔ گرامی قدر حضرات، ایسی شفیق ہستی گرمیاں دی دوپہر ہوئے نا تے بچہ ستا ہوئے تے ماں اپنا پھٹیا تے گندا جب دوپٹہ بچے تے دے دے تے بچے نو انج لگدا جویں خدا دی رحمتاں چھاں کر دیتی ہے، ایسی کائنات دی شفیق ہستی۔ وہ بچی شادی ہوئی، انہیں عرض کی تھی یا اللہ میں نو پتر دے، عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے سکھ پتران دی، سکھ پتران دی اے بھائی ڈاڈی ہندی، آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگے کر کر عزیر بہانے، اے میوہ نبیاں بھی منگیا کر کر عزر بہانے۔ ماں نے دعا کی تھی یا اللہ میں نے جب پتر دے میں گا نا تے ایسی کملی والد دی دیوانی انہیں عرض کی تھی تیرے محمد دے نام تے اپنے پتر دا نام محمد رکھا گی تے تیرے دین دا عالم بناوا گی۔ اللہ نے سونا جا پتر عطا کی تطہری صاحب بھائی رحمت اللہ، اس ماں نے پتر نو بڑے چاوانا پالنا شروع کی تھا، ماں نے پتر دا نام محمد رکھیا، ماں دیاں صدرہ جوان ہون لگ پیاں کیونکہ پتر جوان ہون لگ پیا، پر جدو 2-2.5 سال دا کہ پتر ٹرن پھرن لگیا نا تے ماں دا تے کلیجہ ہی کم گیا کیونکہ پتر ٹھوکراں کھا کھا کے ڈگ دے۔ ماں نے غور کیتا تے پتر دیاں اکھیاں ہیں نے پر نور کوئی نہیں، پتر پیداشی نبینا ہے، پتر نو تے نظر ہی نہیں آؤں مسلح بچھا کے سجدے جرو کے کہن لگی میں دانی سی منگیا، میں منگیا سی پتر دے میں گا نبی دے دین دیالی بناوا گی، اے اکھا تو نبی نہ ہے، عرض کر دیئے یا اللہ اتے آپ دنیا دا محتاج ہے، رو کے عرض کر دیئے نیلی چھت والے آج تینوں اپنے محمد دا واسطہ ہی میرے محمدی اکھاں دا نور دے آ جائے۔ روندیا سجدے چی ماں بھی اکھ لگ گئی، ایک سونا جا بابا خواب دے اندر آیا، فرمایا بیٹی سر چک لیں، اللہ نے تیرے پتر دیا اکھاں دا نور دے دیتا ہی۔ ماں نے اٹھ کے بکھریا، پتر دیا اکھاں دا نور واپس آ گیا ہے، اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے، جنہوں دنیا امام بخاری کہندی، جنہوں دنیا آمین آمین آمین۔ 6 لاکھ حدیثاں زبانی یاد نبی دیاں تے دنیا امام بخاری کہندی، جب پوچھ جا کہ امام بخاری دی قبر تو اے مقام کی میں ملیا تے کہن گے پلا ہوئے ماں دا، سنی ماں دا پتر بولے سبحان اللہ، جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالیا چپ روے تے جدی ماں درود دیاں لوریاں تے پالیا او بولے سبحان اللہ۔
ہاتھ چوک کے بولو گے میری تسلی ہو جائے گی کہ میں جاگ دی تھی باچ بیٹھا ہو رچا بولو سبحان اللہ. اے پاک پتن شریف ٹوڑ جو تے نعرے لگ دے نا بابا فرید اللہ محمد جا یار حاجی خواجہ قدم فرید بابا فرید لنگر کھانا چکے. اللہ محمد جا یار حاجی خواجہ قدم فرید حق فرید یا فرید. جاؤ پاک پتن شریف پاک پتن دا دولہ تے چشتیاں دا امام حضرت فرد الفرید فرد الافراد فرد واحد حضرت بابا فرید الدین گنج شکر شکر دا خزانہ. تھوڑا جا حولہ بولو بار آواز نہ جاوے تے ہاتھ نہیں چکنا مت کدھر کوئی شہید ہی نہ ہو جائے. شان بھی سنی جاؤ تے اپنا حصہ بھی پائی جاؤ نا سبحان اللہ والا. شکر دا خزانہ بابے نو شکر اینی پسند اینی پسند اینی پسند. ایک دن تاجرے کا گزر رہا بوریاں بھر کے شکر دیاں جا کے منڈی بیچن واسطے تے بابا جی نو شکر دیا ہی نا خوشبو تے قریب آ کے فرما دینے آ بوریاں چکی ہے انہوں پتہ سی بابے نو شکر بڑی پسند ہے. بابا جی کہنا کھول کے کھلاؤ تے میں منڈی چو لیٹ ہو رہا کہنے لگا بابا جی یہ نمک ہے. بابا فرید فرما دینے چلو جی نمک ہی ہوئے گا. منڈی جا کے جدو بوریاں کھولیاں تے سارا ہی نمک. انہیں ویکھے تے لکھاں دا نقصان ہو گیا. دوڑ گیا کہ پاک پتن بابے فرید قدم پھڑ لے کیا لگا بابا جی معاف کرے آجیں ان نمک نہیں شکر سی. فرمایا چلو جی شکر ہی ہوئے گی. انہیں جا کے منڈی بوریاں کھولیاں ویکھیا ساری شکر بن گئی. بڑے بڑے ولیاں نو خبر ملی انہاں کیا بڑا عجیب بابا ہے شکر دا نمک بنائی جاندہ ہے نمک دی شکر بنائی شکر دا نمک تے نمک دی شکر بنا لیندہ ہے کیونکہ قلم ربانہ ہاتھ ولیاں دے. قلم ربانہ ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے ولیاں نو رب طاقت بخشی لکھے لیکھ مٹاوے. او بابا فرید بچپن چم امی نے فرما پتر نماز پڑھی کر. عرض کی تھی امی نماز پڑھیے تو کی ملتا ماں نو پتا سی شکر انہوں بڑی پسند ہے. امی فرما لگیاں پتر فرید نماز پڑھیے تو اللہ شکر دیندہ ہے. اذان ہوئی تے آ کے کہنے لگے امی جی نماز پڑھیے. ماں جی فرما لگیاں فرید تو وضو کر پتر تے میں مسلح بچھاواں. فرید وضو کر رہے تے ماں نے شکر دی پوڑی بنا کے نا تے مسلح دے نیچے رکھی. جب نماز پڑھ کے پارے ہوئے نا تے سلام پھر کے عرض کی تھی امی شکر تے نہیں ملی. تے امی فرما لگی پتر جو نماز پڑھیے نا تے شکر مسلح دے نیچے ہوندی ہے. مسلح اٹھایا تے شکر دی پوڑی نکلی کھادی لطف آیا. اگلی اذان ہوئی تے پھر آ کے کہنے لگے امی پھر نماز پڑھیے. ماں نے فرما پتر تو وضو کر میں مسلح بچھاواں. پوڑی بنا کے نا تے شکر دی تے ماں نے مسلح دے نیچے رکھ دیتی. نماز پڑھ کے پھر پوچھا امی شکر. فرما بیٹا آکھیا نا مسلح دے نیچے ہوندی ہے. مسلح اٹھایا شکر ملی کھادی لطف آیا. شکر کھلا کھلا کے ماں نے پتر نمازی بنا لیا. کیسیاں پاک باز ماما سن نا وہ کیسیاں نفسیات دی ماہر ماما سن وہ کیسیاں چائلڈ سپیشلسٹ سن. آج تے وال کٹان والیاں ادھے بازو پان والیاں ماما آئیاں تے پتر ہو گئے ڈکیت پیدا. ایک ماں ہوندی سی نا پوچھو بابیاں نو او جڑی کھنڈ کٹ دی سی او جڑی کھدر دی چادر سر تے لے کے نا تے تہجد دی نماز پڑھ کے تے فجر تو پہلے پہلے لسی رڑکن بیٹھ جاندی سی تے نالے لسی رڑک دی ہوندی سی نالے پتر نو دودھ پلان دی ہوندی سی نالے سورہ یاسین پڑھ دی ہوندی سی. پتر وڈا ہو کے بابا فرید بندا ہوندا سی. کدے وہ کھدر دی چادر والی ماں واپس آ جائے فرید تے دوجا نہیں ہونا کوئی غلام فرید تے آوے ہی آوے. پر کدے وہ کھدر دی چادر والی ماں بھی تے واپس آوے نا. کدے او حیاواں والی او کنڈ والی ماں بھی تے واپس آ جائے نا. گرامی قدر حضرات شکر کھلا کھلا ماں نے نمازی بنا لیا. ایک دن فرید بارو کھیل کے آئے تے آ کے نا تے آپ ہی مسلح بچھایا تے نیت کرن لگے تے ماں کہہ لگی وے فرید وے پتر وضو تے کر لائے. عرض کی تھی امی آج بارو ہی کر آیا. ادھر فرید نے نماز دی نیت کی تھی. ادھر کمرے چمانے بھی مسلح بچھا کے سجدے چی عرض کر دیاں نے عرض کر دیاں رب آج ماں دی لاج رہ جائے. آج
جے شکر نہ ملی میرا پتر کدھر بے نمازی نہ ہو جائے. اما نے سے درد نہ رو کے دعاواں کی دیا. فرید نے مسلح اٹھایا, دیکھے مسلح دے نیچے شکر دا دریا پہ چل جائے. عرض کر دینے اما آکی ہے. اما دوڑ کی آئی اور شکر کوئی نہیں, آکے بے کہ شکر دا دریا چل جائے. عرض کر دینے امی آکی ہے. متھا چون کے سینے لگا کے فرما دیا نے پتر اگے میں رکھ دی رہی ہوں, آج انہیں رکھی. جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ. کسے بھی بابے دی قبر تے جا کے پوچھ لو بابا جی یہ مقام کی تھولے, مراقبہ کر کے ویکھ لو بابے قبر چو بول کے آج بھی آکھن کے پلا ہوئے امی دا. بھائی غوث پاک نہ وڈا ولی تے نہیں کوئی. او بولو موتی علی سرکار بولو سبحان اللہ. آج بھی جا کے پوچھ لو بغداد بابا جی یہ مقام کی تھولے جے. حالانکہ غوث پاک کو بابا جی نے جنہاں نے زندگی دے 40 سال عشاء دی نماز دے وضو نال فجر دی نماز پڑھی ہے. بابا جی فرماتے نے غوث پاک رضی اللہ تعالیٰ فرماتے نے میں 7 سال ہر رات ایک پیر تے کھلو کے قرآن پڑھیا پورا. 7 سال ایک پیر تے کھلو کے فرماتے نے میں پورا قرآن ایک رات چ پڑھیا. پر جدو پوچھئے نا کہ اے مقام کتھوں لے تے فرمامن کے پلا ہوئے امی دا جنہیں اکھیا سی عبدالقادر پترہ مرنو مر جائیں جھوٹ نہ بولی. یار امام ابو حنیفہ نال وڈا امام تے کائنات نہیں نا امام الائمہ نے, امامہ دے بھی امام نے. امام مسجد سن آپ دی مسجد بالکل گھر دے نال امام مسجد صاحب تے انہاں دا نام سی حضرت عمر بن زر. تقریر چنگی کر لیندے سن, آواز ذرا سریلی سی, علم دی کمی سی. امام ابو حنیفہ تے پھر علم دے امام سن نا. گجرہ والا اس تو پچھلی رات میں جھنگ سا, صبح بھی طویل سفر ہوئے گا تے ہون تو آڑی سبحان اللہ دسنے تو سا میری تھکاوٹ اتارنی ہے تے میں تو ہولے ہولے مدینے چھاڑا ہونا ہے. جنہیں میرے نال چلنا نا او بولے سبحان اللہ. جڑا ہاتھ نہیں چکدا نال دا بندہ تھوڑا جا سہارا کراؤ تے ہاتھ چک کے بولو سبحان اللہ. ماشاءاللہ. ماں نے انج مشرق والی اشارہ کیتا تے ایسا ماں دا فرما بردار سلطان باہو مشرق والی ٹور پہ مرشدی تلاش کر رہے تھے. راج کسے دسیا کہ اے نال دے پنڈ کے ولی رہندے نے حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ تے بڑے پائے دے ولی نے. حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ گئے تھے حضرت شاہ حبیب قادری نے جا کہنے لگے بابا جی میں بھی مرید بناؤ. شاہ حبیب قادری رحمت اللہ علیہ ہر ویلے پانی دی ایک دیگ گرم رکھ دے سن, پانی ابلدا رہندا ہے. جیڑا نواں مرید آندا انہوں فرماتے نے پانی وچ ہاتھ بھگو, وہ ہاتھ ڈبوندا ہے انہوں ولی بنا دیندے. آپ گئے تھے حضرت سید عبداللہ حضرت حبیب قادری فرمان لگے پتر جا تو بھی او جا کے پانی چا ہاتھ ڈبو تے ولی بن جا. ہنس کے کہنے لگے بابا جی میرا دیگنا کام نہیں بننا, کیونکہ موتی چوگ جنہ دے ہومن او نہیں چوگ دے دانے. آکھیا جی میرا دیگنا کام نہیں چلنا. بابا جی نے ویکھیا متھے چ نور ولایت چمکدا ہے. بابا جی نو خیال آیا اچھا یہ تو محنت کر کے ولایت لانی ہے تے جا پھر محنت کر, انج کر کے میرے مریداں نو وضو کرایا کر تے مسجد دی پانی ٹینکی بھریا کر. آج تیری ڈیوٹی ہے. دریا تے گئے ایکو ہی لوٹا بھر کے لیا کے ٹینکی چونڈے لیا تے ٹینکی ایکو لوٹے نال بھر گئی. پرانے مریداں آکے عرض کیتی ہے کوئی نویں منڈا آیا بابا جی ایکو لوٹے نال ٹینکی بھر دیتی ہے. شاہ حبیب قادری نو خیال آیا نو میں چیک نہ کراں ہے کی ہے. اچانک شاہ حبیب رحمت اللہ علیہ نظرات ہی اوجھل ہو کے غائب ہو گئے. سخی سلطان باہو نے بھی غائب ہو کے پیچھا کیتا. ویکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ ایک کھیت وچ ہل پہ چلان دے نہیں تے جا کے ہل تے ہاتھ رکھ کے کہنے لگے شاہ جی ساڈے ہوندے ہل تسی تے نہ چلا. شاہ حبیب رحمت اللہ علیہ ویکھیا ایتھے بھی آ گیا, دامن پکڑیا تے آکے آستانے تے جب بیٹھن لگے تے شاہ حبیب پھر غائب ہو گئے. سلطان باہو بھی غائب ہو کے پیچھا کیتا. ویکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ کے مسجد دے اندر قاری بن کے بچیاں پہ سبق پڑھان دے نہیں. سلطان باہو بچہ بن کے سامنے بیٹھ گئے.
کہنے لگے شاہ جی مینوں بھی پڑھایا جے آپ نے دیکھا ایتھے بھی آ گیا پھر دامن پکڑیا تے آستانے تے جا کے بیٹھن لگے تے شاہ بھی پھر گئے سلطان باو رحمت اللہ علیہ بھی پیچھا کیتا دیکھے شاہ حبیب قادری رحمت اللہ علیہ ایک مندر دے باہر بیٹھ کے ہندوانو تلک پہ لگا دے نہیں تے سامنے بیٹھ کے کہن لگے شاہ جی تلک مینوں بھی لایا جے شاہ جی دامن پڑھ کے آستانے تے لے آئے فرمان لگے منڈیا میں تے زندگی دیا راتا مسلح تے گزار کے اے مقام لینے تو کتھوں لکے آئے ہاتھ جوڑ کے کہن لگے شاہ جی جڑیاں منزلہ تسی پہ وکھان دے ہو اے تے ماں نے دودھ پلا دیا وکھا دی پیا اے تے ماں نے آنکھو سبحان اللہ پتہ چلیا مقام والا کوئی بھی ہوئے نہ مقام ماں دی دعا نہ لی ملے نے جدوں ملے نے میں دسنا چاہنا میری ملت دے نوجوانوں کسے پولے کھچ نہ رہ جایا جے کہ ہورے ماں نو جھڑکا مار لیا تے گل کوئی نہیں نا نا میں کعبے دے رب دی قسم ہے جڑے مسلیاں تے بہ کے منزلہ تے نہیں نہ ہوندیاں ماں دی دعا نال تے ہو جاندیاں پر ایدہ اے مطلب نہیں ہے کہ ماں دی شان سن کے تسی ابو نو دھکے مارنے شروع کر دیو کیونکہ گڈی نمی لے کے تسی پیچھے لکھ دو یہ سب میری ماں کی دعا ہے نا کوٹھی نمی بنا کے اتے لکھ دے ماں کی دعا جنت کی ہوا ابو نے دعاواں نہیں سن کی تیاں ابو نے دعا نہیں سے کی تھی ماں نے کی تھی سی اس ویلے تو انہوں باپ دا چیتا نہیں آؤں کہ میں لکھا میری ماں باپ کی دعا ہے کی وجہ باپ ایک مظلوم ہستی ہے شاعرہ نے کلام لکھے تے ماں تے مصنفین نے کتابہ لکھیاں تے ماں تے یار ادیبہ نے ادب لکھیا تے ماں تے لوگاں نے گڑیاں تے نام لکھے تے ماں کی دعا تے باپ ایسی مظلوم ہستی ہے بابا کدے بولے انہوں کہندہ ماں دی خدمت کر دینے میرے لیے ہی بڑی ہے پر اللہ رسول نے باپ نو محروم نہیں رکھیا جدو آئی نا رب دے قرآن دی واری جدو رب دی کتاب دی واری پڑھا قرآن جاکھو سبحان اللہ ہون میں لگا بابے دی شان سناون ہون میں ویکھنا کیڑا میں نو پتہ ہے سبحان اللہ ایتھے اوکھی نکل دیئے کیونکہ بندے نو کیتیاں دا پتہ ہوندہ ہے پر میں ممبر رسول تے بیٹھ کے جو تو انہوں پیغام دینا ہے تے میرا پیغام ضائع نہ کرو میری ملت دے نوجوانوں ہون سونا باپ دی عظمت کی ہے اللہ نے قرآن مجید ارشاد فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد الف لام میم دی الف تو لے کے تے والناس دی سین دے گھرے تک پورا قرآن پڑھو رب نے قرآن چ ماں دی شانہ بڑیاں بیان کیتیاں پر پورے رب نے قرآن چ پورے چ کدرے ماں دی قسم نہیں چکی پر جدو آئی نا بابے دی واری تے اللہ نے قرآن دی سورہ بلد چ فرمایا ووالد اللہ فرماتا میں نو قسم ہے ابو دی باپ دی قسم ہے عرض کی تھی یا اللہ لم یلد ولم یولد تیرا تے باپ ہی کوئی نہیں اللہ فرما میرا تے باپ کوئی نہیں پر تیرے پیو دی قسم چک کے میں دسنا چاہنا جگ میریاں قسمہ چک دائے میں تیرے ابو دی قسم چک کے دسنا چاہنا میرا تے ابو کوئی نہیں پر ابو دا حیاء کریم رب ہو کے دیا قسمہ چکنا وہ جے دیا رب قسمہ چکے تو اللہ فرمائے والد اللہ فرمائے میں نے قسم باپ دی میری ملت نوجوانوں جنت ماں دے قدمہ تھلے اور او جڑی جنت تیری تے میری ماں دے قدمہ تھلے بنا اس جنت دے 8 دروازے نے امام بخاری نے الادب المفرد اندر حدیث لکھیا کہ میرے نبی فرما کسی جنت دا مین گیٹ بیکھنا بولے آجے سبحان اللہ ابو واری بھی ہوں جی بولوں جی میں امی واری سبحان اللہ بولے سر میرے نبی فرما کسی جنت دا مین دروازہ تے گیٹ بیکھنا جی یا رسول اللہ فرمایا اپنے باپ دا چہرہ بیکھ تیرا ابو جنت دا مین گیٹ ہے وہ جڑی ماں دے قدمہ تھلے جنت ہے نا وہ جنت دیا کندہ ٹپ کے نہیں جانا دروازے چو گدر کے جانا تے دروازہ ابو ہے
میرے نبی فرما پاویں دروازہ ضائع کر دے پاویں سنبھال کے رکھ لے ماں والی جنت ایسے دروازے چ گزر کے جانا ہی تے جے اے دروازہ بند ہو گیا نا تے ماں والی جنت نہیں جا سکتا پڑھے لکھے نوجوان بیٹھے ہو کدے غور کیتا جے یار جنت ماں دے قدموں تھلے تے او جڑی مائی جی دے قدموں تھلے جنت ہے او ساری زندگی روٹی تے ساڑھے ابو دی پکاوے اپنے قدمہ تھلے جنت ہے تے کپڑے بابے دے دھوے جتی بابے دی پالش کرے میری ملت دے نوجوانوں ایمانداری نہ دس کے سوچ کے دسو او یار جی دے قدمہ تھلے جنت ہے جدیاں او خدمتاں کر دیو بابے دی کنی کو شان ہوئے گی میرے نبی نے فرما جڑا سویرے میرا غلام اٹھ کے سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھے تے مسکرا دے وے تھکے تے نہیں بس میں تھوڑی دیر تو آڑی ہور سما خراشی کر کے پھر اجازت چاہنی ہے جڑا غلام فرما سویرے اٹھ کے باپ دا چہرہ وے کے مسکرا دے وے اس نوجوان دی گل نہیں جڑا چوکے چکھلو کے ساری رات اپنے یارانہ گپا لگاوے تے ہوٹلنگ کرے شام نو گھارا وے تے ماں بلاوے متھے تیوڑی ابو نو جھڑکا مارے بہنہ نو گالیاں دے وے او دی گل نہیں میرے نبی فرما جڑا میرا غلام سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے وے یہ بھی نہیں آکھے ابو جی دے قدم دباوے یہ بھی نہیں فرمائے ابو جی دا حال پوچھے سلام لبے ابو جی نو تنخواہ لے آکے دے نہیں نہیں میرے نبی نے فرمایا جڑا سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھ کے مسکراوے یعنی خوش ہو جائے ابو نو ویکھ کے اللہ دے نامہ اعمال وچ ایک قبول حج تے 2 عمریں دا ثواب لکھ دیندا ہے ایسا لکھاں حاجی حج کر کے آئے تے لکھاں کر کے آن گے اللہ سارے اندے نصیباں چ کرے سیالکوٹ لاہور سلام آباد دے ایئرپورٹ تے کھلو جاؤ تے حاجی صاحب آوان تے پوچھا جے حاجی صاحب حج کر کے آئے ہو سرٹیفکیٹ وکھاؤ کوئی سند کوئی گارنٹی کارڈ کہ سعودی عرب والے نے دیتا ہوئے کہ جاؤ حاجی صاحب تو حج قبول ہو گئے حاجی صاحب کہنے گے کوئی گارنٹی نہیں کوئی سند نہیں کوئی سرٹیفکیٹ نہیں حج قبول ہے کہ نہیں اے رب نو پتہ میں کر آیا کعبے گیا حج کر کے ہمیں گارنٹی کوئی نہیں میرے نبی فرمایا آجا محمد تو گارنٹی لے لے کعبے گیا اور حج نہ قبول ہوئے فرمایا پر سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ کے مسکرایا کر رب قبول حج دا ثواب قبول حج دا ثواب دے ادھر آواز آئی کملی والا روز ابو نے جڑا روز 2 باری ویکھے میرے آقا فرمایا 2 حجاں دا ثواب ادھر آواز آئی کملی والا جڑا ابو نے روز 3 باری ویکھے فرمایا نو 3 حجاں دا ثواب اور بارو آواز آئی کملی والا جڑا روز ابو نے 4 باری ویکھے سرکار اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے مالک دے گھر کوئی گھٹ ہے فرمایا روز ابو نے 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر پامیں حج کرتے پامیں ضائع کر دے او 7ویں منزل تے 20ویں منزل تے جا کے گرمیاں دی دوپہر ویلے جڑا سعودی عرب ابو دہاڑی لگا کے آندا نا وہ اس واسطے لگاندا کہ میں تے گرمی چ رہ لواں پر پاکستان میرا پتر اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے افسر بن جائے رب کعبہ دی قسم باپ اپنے جوندے ہونا تے انج لگدا جویں سارا بازار ہی میرا ہے جڑی چیز دے ہاتھ رکھنی مینوں اوہی مل جانی تے جنہاں دے ٹر جاون انہاں نوں انج لگدا جویں آسمان دے علاوہ سر تے سایہ ہی کوئی نہیں عربِ گڑی رحمت اللہ علیہ فرما دے نے مامرے تے بھائی ماں پہ مک دے پیر مرن بیڑا بیلا تے باپ مرے محمد بخشا اے مک جاندہ جے میلا اے باپ مرے باپ مرنے تے محمد بخشا اے مک جاندہ جے میلا میاں صاحب فرما دینے باغاں دے وچ ہریل توتا پھر دا ڈالی ڈالی او جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا دا والی
آمین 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 آمین۔ نوجوانوں، باپ اتنے بڑے اجتماع کو ایک بندہ میں نے اٹھ کے کہے کہ آسی صاحب میرے کو گارنٹی ہے میرا رب راضی ہے، کوئی گارنٹی ہے نہیں نا، کوئی پیمانہ نہیں کوئی انسان تول کے دسے، پر میرے نبی نے ایک پیمانہ تے کسوٹی دیتی ہے۔ حضور نے فرمایا جو تیرا سویرے اٹھ کے دل کرے میں ویکھا رب راضی کہ ناراض ہے تے سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھیا کر۔ جی میں سنا دیں، سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھ۔ حضور نے فرمایا رضا الرب فی رضا الوالد، فرمایا جو تیرا ابو راضی ہے سمجھی خدا راضی ہے، تے جے باپ ناراض ہے تے سمجھی خدا ناراض ہے۔ اپنے اپنے گرے بانا چ چھاتی پا کے ویکھ لو، جے گھر وچ ابو تے امی راضی نے تے سمجھو خدا راضی ہے، جے گھر چ ماں باپ ناراض نے تے سمجھو خدا ناراض ہے۔ اج گھر جاؤ تے جا کے اپنے ماں باپ راضی کر لو تے اپنا رب تے رسول راضی کر لو، انہاں دی رضا وچ رب دی رضا جے تے انہاں دی رضا وچ خدا دی ناراضگی جے۔ آخری جملہ سنا کے تے میں حضرت داعیہ قلبی واغل واقع دی فرمائش میں 5 منٹ سنا کے اجازت چاہواں۔ جے تسی یہ چاہتے ہو نا کہ کل نو تہاڈی اولاد ادب کرے، میری یاد رکھے جے گل میری ملت دے نوجوان میں تہاڈے نال مخاطب ہاں، ابو کدے سختی کر دینا تے گرم بول پین تے اس ویلے اپنا سر سٹ کے ہس کے برداشت کر جانا، انہوں ہی وبالوالدین احسانا کہہ دینے۔ جدو امی یا ابو گرم ہون اس ویلے انہاں دی ڈانٹ نو سن کے ہسنا تے مسکرا دینا، غصہ نہ کرنا، آنکھیں چک پا کے نہ ویکھنا، متھے تیوڑی اس ویلے نہ پانا، اس ویلے اپنی ماں تے باپ دے غصے نو ہس کے برداشت کرنا، انہوں ہی ماں پیاں دا ادب کہندے نے۔ لہذا جدو غصے چون اس ویلے محبت نہ پیار نہ برداشت کریا کرو، انہاں بل اکھاں کڑ کے تیوڑی پا کے نہیں ویکھنا، انہاں دے نال غصے نال نہیں بولنا۔ اللہ فرماندا ہے ولا تنہرہما، انہاں نو ڈانٹنا نہیں۔ اللہ فرماندا ہے کہ اف لکم، انہاں کو اف نہیں کہنا، اف نہیں کہنا، ہوں نہیں کہنا، انہاں دے سامنے اچھا نہیں بولنا، ڈانٹنا نہیں۔ آؤ میں آخر تے حضرت داعیہ قلبی دا واقعہ سناواں تے پھر تانوں تے مینوں اجازت سنا دیواں جی، آکھو سبحان اللہ۔ ایک واری ہور بولیا جی بس سبحان اللہ۔ میرا دل کردہ مسجد دیاں دیواراں اگلے سال تک سبحان اللہ دی آواز نہ گونج دیاں رہن، انج بول جاؤ سبحان اللہ۔ اے انٹرنیٹ تے تہاڈی تقریر انہاں نوجواناں جاندے ہی چڑھا دینی، میں جے گھر نہیں پہنچدا تے اے ماشاءاللہ ساڈے ٹی وی والے بیٹھے نے بھائی جان، اے ہر جمعہ بھی ریکارڈ کر دینے سیال کوٹ جا کے تے انہاں میرے گھر پہنچ تو پہلے تقریر یوٹیوب تے چڑھا دینی ہے تے پوری دنیا نے ویکھنی ہے تے انہاں آکھنا بھائی آسی صاحب ساڈے علاقے چاہندے نے تے انہی سبحان اللہ کرواندے نے تے اپنے سیال کوٹی انہاں کولوں بولدے ہی نہیں۔ کہ تہاڈی بھی عزت دا معاملہ روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ۔ حضرت داعیہ قلبی والا واقعہ، میرے نبی ایک دن مدینہ شریف دی گلی چ جا رہے تھے، سونا جا نوجوان ملیا، ایڈا سونا کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح فرماتے ہیں کہ اپنے چہرے تے نقاب رکھدا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے۔ علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ متارج النبوہ فرماتے ہیں کہ اتنا سونا کہ قبیلیاں دیا عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڑیک دیاں سن کے کدو گزرے تے ویکھ لئیے، وہ کنہ کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا، سرکار نو سونا لگا تے رات نو دعا کی تھی اللہم مرزق اللہ سلام دحیت قلبی، عرض کی تھی یا اللہ سونا بنائی تے دوزخ چ ساڑن لی بنائے، انہوں میری غلامی عطا کر میں جنت دا وارث بنا دے گا۔ رات نو دعا کی تھی صبح داعیہ قلبی روندی نبی پاک دے قدمہ چاہے تے ہاتھ جوڑ کے کہہ لگے جی میں مدینہ طیبہ دی قریب ایک گاؤں دا سرداراں، 700 افراد دی قبیلے دا سرداراں، وہ پیغام سناؤ جڑا اللہ دے کے بھیجے۔ حضور نے اللہ دی بات نیت تے اپنی ختمی رسالت دا اعلان سنایا۔ داعیہ قلبی عرض کی تھی میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ ہی انہیں کر کے آیا، رب نے معاف ہی نہیں کرنا۔ سرکار نے فرمایا تو میرا کلمہ پڑھ، میرا رب نال ایگریمنٹ ہے جڑا میرا ہو جائے رب انہوں کچھ نہیں کہہ دا۔ انہیں کلمہ پڑھیا تھے پھر رو رہے، حضور فرما ہن کیوں رونا ہے؟ عرض کی تھی سید العربی والعجم صلی اللہ علیہ وسلم ایک گناہ یاد ہے اللہ نے او نہیں معاف کرنا، فرمایا او بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ سی قبیلے والے پتر پیدا ہوئے تے پال لینے آن تے بیٹی پیدا ہوئے تے زندہ ہی دفن کرا دینے آن تے میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آیا ہوں۔ آج بھی کئی ظالم لوگ ایسے نے کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں ہون نا تے کہندے نے
بڑا افسوس ہویا تو ہاڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی ہے. اس ظالمہ تو تے اس نبی دا کلمہ پڑھے ہیں جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دینا ہے سان. قرآن مجید اللہ نے بیٹی دی شان بیان کی تھی فرمایا یہاں بولی من یشاء اناسا و یہاں بولی من یشاء الذکور. اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹی دیواں جنوں چاہاں بیٹے دیواں. اللہ نے قرآن چ پتران دا ذکر بعد چ کیتا بیٹیاں دا ذکر پہلے کیتا. نوجوانوں میرے نبی زارو کی تار رو پہ تے جبریل آ کے عرض کی تھی یا رسول اللہ رو وہ نہ تے اللہ فرما دے نو کہہ دیو کہ پچھلے گناہوں دی معافی تے آئندہ نہ کری. معافی مل گئی داہیہ پھر رو رہے حضور فرما ہن کیوں رونا. عرض کی تھی لاجب اللہ اجے بھی ایک گناہ یاد ہے تیرے رب نے او نہیں معاف کرنا. میرے کریم فرما او بھی سناؤ. عرض کی تھی یا رسول اللہ گھر چ بچی دی ولادت دا ویلا سی. میں تجارت واسطے ہندوستان دے دور دراز کسی ملک چ جا رہا کئی سال واسطے تے بیوی نو کہا جے پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دیویں. کریمہ میں چلا گیا تے کئی سال دے بعد آ کے جدو میں دروازہ کھٹکایا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دی تو کون ہے. میں پوچھے تو کون ہے. انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوندے نے. کدے غور کیتا ہوئے کہ کو بھائی اپنی بہن نو جھڑک مارے نا تے وڈیرا جے ابو تڑپ جاندا ہے تے کہندا خبردار میری دھی نو جھڑک نہ مارے تو اڈا کچھ نہیں کھاندی ادا پیو اجے جیوندا ہے. اس ویلے تیاں دے مان پیواں دی ذات تے ود جاندے. عید دہاڑے بھی آ جان تے ویراں تو سوٹ نہیں منگدیاں بڈھے باپ تو منگدیاں نے کیونکہ بیٹیاں نو پتہ ہوندا کہ بھائی نکار کر لیندے نے باپ تیاں نو کدے نہ نہیں کردے. او بیٹی جی نے اپنا باپ اجے ویکھے ہی نہیں. انہوں جدو دائی اکل بھی پوچھا نا تو کون ہے تے او دھی اپنے ماں نال کہہ لگی میں اپنے ابو دی بیٹی ہاں. میں اس گھر دے مالک دی بیٹی ہاں. عرض کی تھی لاج پالا میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں ہوں. میں اس گھر دا مالک ہاں. عرض کی تھی کملی والا میں نے آکھیا بچی نے میری لتاں نو جپا مار لے آؤ. رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہاں میں تینوں واجہ مار دی رہی ہاں. عرض کی تھی کملی والا میں بچی نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھے کون ہے. او دی ماں نے قدم پھڑ لے تے کہن لگی دا یا مارینا تیری بیٹی اپنی ماں دی جان ہے. عرض کی تھی کملی والا بچی دی صورت میرے نال مل دی ہے. اینی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے نہ لگا لواں اپنی بیوی نو آکھے آئی انہوں تیار کر میں دفن کرے آواں. کوئی آکھے نا کہ میں بیٹی دا باپا. او دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دا یا مارینا اے دی ماں مر جائے گی. عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آئے اپنی بیٹی نو لے کے جنگل والے جا رہے آئے. او بیٹی راج میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نہ لکھ دیئے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں بیخ دی رہی ہاں میں تے نو باجہ مار دی رہی ہاں. وے بابا آ گیا ہے آجا نون کے چلنے آئے. بابا کھلونے لے کے نہیں آیا میں نو نمیں کھلونے لے دے نمیں جوڑے لے دے. عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں. کملی والے جنگلے آیا بچی نو دھپے بھی ٹھانکیو دی قبر کھود رہے آئے. او بچی اپنے دو پٹے نول میرا پسینہ صاف کر دی ہے میں نو پانی پیلان دی ہے نہ لیکن دی بابا چھامیں آ جاؤ بڑے سالہ دا تھکے آیا ہے آجا گھر چلنے. عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں. اولادا والے اج بھی ادھی رات ویلے باپ گھرے آبے اج بھی پتر سو جا دین اج بھی دھیاں
پیواں دیاں راواں اڑیک دیاں اج بھی باپ گھرے آوے کوئی نصیباں والا پتر باپ دے سینے لگ دے اج بھی دھیاں دوڑ کے پیواں جفے مار لیندیاں عرض کی تھی کملی والے قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر دھکا مارے آؤ بچی دیاں چیخاں نکل گئی آئے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے میں مٹی پاندہ رہے آئے تے رو کے کہنے لگی بابا مرینا میں تے تیریاں راواں ویکھ دی رہی آئے وے بابا مرینا میں تے تیریاں ڈیکاں کر دی رہی آئے وے بابا مرینا جے میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مرینا میں جوڑے بھی نہیں مگدی بابا مرینا میں کھلونے بھی نہیں مگدی بابا مرینا میں نان کے بھی نہیں جاندی عرض کی تھی سونے میں مٹی پاندہ رہے آئے اور نکے نکے ہاتھ جوڑ کے بابا بابا کر دی رہی کملی والے میری راتاں دی نیند مک گئی میرے دن دا آرام ختم ہو گیا اج بھی رات نو لیٹنا کنا چودیاں بابا بابا دیاں بابا دیاں نے عرض کی تھی سونے نے نکے نکے ہاتھ جوڑے نے کہن لگی بابا اے بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جائے پر جاندی وار دس جا میرا قصور کی عرض کی تھی سونے ترس نہ آیا بچی جدو دفنوں دے قریب آئی انہیں روکے آسمان بل بیکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہا بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدو تک مردیاں رواں گیاں میں سنے تیرا ایک نبی ہونا ہے انہیں آکے بیٹیاں نو سینے نال لونے کہن لگی بے آنا والے آؤ بے ذرا جلدی آجا دیاں مر چلیانی عرض کی تھی سونیاں بچی دفنے ہو گئی میرے آقا انار رہے سرکار دی داڑی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسے آگے دائیا چپ کر جا کیوں پیا نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دائیا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی کل بھی دوسری باری گل سنائی تے میرے نبی فرمایا ایک باری اور سنا تین باری گل سن کے میرے نبی فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے نبی کریم نے فرمایا جنہوں اللہ دو بیٹیاں دے ایک حدیث فرمایا تین بیٹیاں امام ترمذی فرمایا میرے نبی فرمایا جنہوں رب دو بہنا دے یعنی جدے تے بہنا تے بیٹیاں دی ذمہ داری آ جائے نبی کریم نے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن پیار کر کے انہوں جوان کر کے شادی کرے وہ جنت چ میرے اتنا قریب ہوئے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تے